اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز علی حسن ساندل دی طرفوں تمام احباب نوں محبتاں بھریا سلام۔ ٹائم تھوڑا ہے، پچھے بندے وی کوئی چند اک رہ گئے۔ اجازت ہے؟ کوئی ساندل واقعہ کربل جیہی تحریر ہووے تاں دسو۔ کوئی ساندل واقعہ کربل جیہی تحریر ہووے تاں دسو، شبیر توں ودھ کے صبراں جیہی تقدیر ہووے تاں دسو۔ جے وت پاک قرآن دی نیزے تے تفسیر ہووے تاں دسو، نالے میرے پیر حسین جیہا کوئی پیر ہووے تاں دسو۔ نبی دی گود وچ جو پلیا بھلیا تے سوہنی کھڑ پئی کلی توں صدقے۔ جتھوں جتھوں ہے پیر لنگھیا، میں ونجاں ہر اس گلی توں صدقے۔ شدا دا منکر، خدا دا منکر، گل اے ساندل لوہے تلی کے۔ وفا دا پیکر جہان اتے حسین ابن علی توں صدقے۔ وفا دا پیکر جہان اتے حسین ابن علی توں صدقے۔ ہک معاشرے دے لحاظ نال بند، بھائی قمر فاروق قمر صاحب، ویکھو عاشقی کوڑے عاشقاں دی ہے، نوس مٹاؤن تے ڈٹے۔ اے الفت محض اے بستر تائیں، ہے عارضی کھلک دے چھٹے۔ تے منگے ساندل روز دعائیں مالک، جیب سچ دے قاعدے رٹے۔ او میری نظر اچ واجب اے قتل اوہدا، جیہڑا جم کے جاتک سٹے۔ میری نظر اچ واجب اے قتل اوہدا، جیہڑا جم کے جاتک سٹے۔ تے بھل کرو نہیں، عقل نوں ہتھ مارو، نہیں تاں نیر وہیندے وتسو۔ او دلوں کڈھ کے پیار میں ساندل دا، مہنے خود نوں دیندے وتسو۔ دلوں کڈھ کے پیار میں ساندل دا، مہنے خود نوں دیندے وتسو۔ ایڈی جھپ جھپ پھٹن دی نہ سوچو، او نہیں تاں یار سچیندے وتسو۔ او کوئی کملا جی جی کردا ہا، تساں یاد کریندے وتسو۔ کوئی کملا جی جی کردا ہا، تساں یاد کریندے وتسو۔ فرمائش آ گئی ہے۔ بھائی مدثر کھوکھر صاحب، ہال آف ملکوال۔ ٹھیک ہو گیا۔ ہوسی ڈھیر بھلیکھا ڈھولے نوں، اوہدے ترلے کرساں بھج کے۔ توجہ کر کے بھائی۔ ہوسی ڈھیر بھلیکھا ڈھولے نوں، اوہدے ترلے کرساں بھج کے۔ او مینوں یاد اے جیڈا خوش ودا ہئی سنگ سجن شریک دے سج کے۔ تے ونج اس بے رحم نوں دس چھڈیا اے میری گل ہک ساندل گج کے۔ اوئے اونوں ہوسی میں ہن چاہندا ہاں، میں تاں نفرت کردا رج کے۔ اونوں ہوسی میں ہن چاہندا ہاں، میں تاں نفرت کردا رج کے۔ بھائی عثمان غنی سعودی عرب کہ اللہ پاک بچایا ہے، بچ پیا ہاں، ساہ اپنا ہوندا تنگ تکیا ہے۔ اللہ پاک بچایا ہے، بچ پیا ہاں، ساہ اپنا ہوندا تنگ تکیا ہے۔ نکی عمر اچ دھوکے بازاں دا میں اصلی روپ تے رنگ تکیا ہے۔ تے چوکھے نہ سہی، چوکھے نہ سہی ساندل زندگی وچ، بڑا اوکھا ہک میں ڈنگ تکیا ہے۔ میرے اجڑن تے میں اکھ جھمکی، وت سجن شریک دے سنگ تکیا ہے۔ میرے اجڑن تے میں اکھ جھمکی، وت سجن شریک دے سنگ تکیا۔ بھائی تصور فاروق جڑانوالہ، انہاں دی فرمائش ہے کہ میتھوں کنڈ نہیں ہوندی سنگیاں نوں، میری زندگی دا افسانہ ہے۔ او زوری سنگت نہ ساندل میں کردا، ایہو رٹیا صرف ترانہ ہے۔ ہاں نوکر میں لجپالاں دا، بھاویں اپنا یا بیگانہ ہے۔ او میرا سانگا ہے نال حلالیاں دے، میرا راٹھاں نال یارانہ ہے۔ میرا سانگا ہے نال حلالیاں دے، میرا راٹھاں نال یارانہ ہے۔ ہک فرمائش جناب بھائی غلام مصطفیٰ، ہال آف دبئی، انہاں دی فرمائش ہے، کم ظرفاں دی اصلیت، گلے ڈھیر کریندن کن مگروں۔ او چنگے خون حلالی او ہوندن جیہڑے بھرم رکھیندن کن مگروں۔ بیلی رات تاں ساندل سنگتاں تے گھر بار لٹیندن کن مگروں۔ او لکھ لعنت ایہو جیہاں بیلیاں تے جیہڑے تہمتاں لیندن کن مگروں۔ محبت دی دلبر نیلامی کرائی ہے۔ ثمر عباس معظم آبادی صاحب، محبت دی دلبر نیلامی کرائی ہے، ہسدی تے وسدی اے زندگی رلائی ہے۔ کوڑا میں ساندل وت وی نوں ہویا، شریکاں دے گھر اچ پریوں بلائی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی ساندل صاحب، کیا بات ہے۔ زندہ باد۔ فرمایا جناب بھائی راول گوندل، کھلی چھوٹ تے عام اجازت ای، سنگ غیر دے وس تیرا بندا ہے۔ بکھلی چھوٹ تے عام اجازت ای، سنگ غیر دے وس تیرا بندا اے۔ توں بخت پرائے دے نشیاں دی بھاویں لے پیا چس تیرا بندا اے۔ تے تیری وت وی ساندل لاج رکھسی، میرے پیار توں نس تیرا بندا اے۔ میرا اپنا دل آہی اجڑن تے، میرے حال تے ہس تیرا بندا اے۔ میرا اپنا دل آہی اجڑن تے۔ با فرمایا جناب بھائی ملک نوید صاحب کہ ماں بولی ہو بدنام گئی، بندے ادب توں اج کل اوہلے نیں۔ توجہ، ماں بولی ہو بدنام گئی، بندے ادب توں اج کل اوہلے نیں۔ اسٹیج تے ساندل دھت ہو کے کئیاں پاک الفاظ وی بولے نیں۔ تے اج پرکھ نہیں ٹھرک مشہور ہویا اے۔ اج پرکھ نہیں ٹھرک مشہور ہویا اے۔ کئیاں راز وی آپے کھولے نیں، جیندے نال اج جاتک سوہنا اے، اسے شاعر دے اج کل رولے نیں۔ جیندے نال اج جاتک سوہنا اے، اسے شاعر دے اج کل رولے نیں۔ بابڑے آلیو۔ ماں بولی ہو بدنام گئی، بندے ادب توں اج کل اوہلے نیں۔ اسٹیج تے ساندل دھت ہو کے کئیاں پاک الفاظ وی بولے نیں۔ تے اج پرکھ نہیں ٹھرک مشہور ہویا اے۔ کئیاں راز وی آپے کھولے نیں، کئیاں راز وی آپے کھولے نیں، جیندے نال اج جاتک سوہنا اے، اسے شاعر دے اج کل رولے نیں۔ بابڑے آلے توجہ، بھائی جی توجہ۔ کہ کدی شعر پڑھ چھڈیا کر، کدی شاعر آکھ چھڈیا کر۔ ٹھیک۔ زندہ باد۔ مہربانی۔ ہک میرا دل، توجہ، ہک میرا دل، ہک اوہدا دل، ہائی ٹھگ چالاک اس چور دا دل۔ میرا ساندل دل شودا ماڑا دل، اوہدا ہسدے وسدے دور دا دل۔ تے میرا شیشے وانگوں ترٹ گیا دل، ہا پتھر اس شاہ زور دا دل۔ او میرے دل نوں بھن کے مِن آہدا اے، میرے دل وچ وسدا ای ہور دا دل۔ تے دلاں نوں بھن کے دلاں دے مجرم خوشیاں دے سدا نہ بھنگڑے مریسن۔ بھائی بابا صاحب، دلاں نوں بھن کے دلاں دے مجرم خوشیاں دے سدا نہ بھنگڑے مریسن۔ اللہ سائیں اجر وفاواں دا دیسی تے دکھی نمانے دکھی نہ رہسن۔ گلاں میں ساندلاں سدھیاں کریندا، ولیٹا وی کوئی نہیں تے جھاکا وی کوئی نہیں۔ اے دعویٰ اے میرا، وفاواں دے قاتل ساری حیاتی سکھی نہ رہسن۔ بے جرم مینوں توں چھڈ کے ٹریا ایں، بے جرم میری سزا نہ بھلسیں۔ توں ہو کے آواں تے روسیں رج کے، جو ہوئی اے تیتھوں خطا نہ بھلسیں۔ توں بھاویں مینوں اجاڑ چھڈیا اے، میں وت وی ساندل گلہ نہیں کیتا۔ توں ساری زندگی وفاواں لبھسیں تے میری سجنا وفا نہ بھلسیں۔ توں ساری زندگی وفاواں لبھسیں تے میری سجنا وفا نہ بھلسیں۔ محترم، کہ دلا خواب وکھا کے وسنے دے ٹھگ باز وفا بھل گئے نیں۔ توجہ، دلا خواب وکھا کے وسنے دے ٹھگ باز وفا بھل گئے نیں۔ اینی جشن منیندے غیراں وچ اکا شرم حیا بھل گئے نیں۔ تے چپ کر ونج، چپ کر ونج امر خدا دا من، او مڈھوں یار نبھا بھل گئے نیں۔ او توں ساندل آٹے چ لون وی نہ اے، او لوک خدا بھل گئے نیں۔ توں ساندل آٹے چ لون وی نہ اے، او لوک خدا بھل گئے نیں۔ بھائی عاطف زخمی صاحب، تے دو نمبری پیار اے اج کل دا، میں ساندل خود ازمایا اے۔ دو نمبری پیار اے اج کل دا، میں ساندل خود ازمایا اے۔ اعتبار دی آڑ اچ دھوکا اے، لوکاں رج کے وقت ٹپایا اے۔ تے دستور اے ازل توں دنیا وچ، دستور اے ازل توں دنیا وچ، قصہ عام ہک ہوندا آیا اے۔ تساں جس نوں پیار کریندے ہو، اس اکثر غیر نوں چاہیا اے۔ ہن میں کی کراں؟ ماہی دیندا اے دکھ۔ بھائی کامران گوندل صاحب، بھائی کامران گوندل صاحب، کہ ماہی دیندا اے دکھ، اوہدے دکھاں نوں میں ڈھا لینا، اوہنوں دکھ ہوندا اے۔ اوہدے شہر چوں وسدیاں لوکاں توں میں راہ لینا، اوہنوں دکھ ہوندا اے۔ ہجراں دی بھوئیں تے صبر دا ہل میں واہ لینا، اوہنوں دکھ ہوندا اے۔ حد مک گئی ساندل نفرت دی، میں ساہ لینا، اوہنوں دکھ ہوندا اے۔ حد مک گئی ساندل نفرت دی، میں ساہ لینا، اوہنوں دکھ ہوندا اے۔ بھائی راول گوندل صاحب کہ اُرا آ نہ آکھے چاہ پا کے، گل دسیاں مین پردھانا۔ او میری اوئے تے توں آئے جی کردا، اج میں تیرا ذہن کھپانا۔ افسوس اے ساندل پھٹن دی گل، مین دس گیا اے ملک بیگانہ۔ اگاں سنیا اے دل نوں وچوں اے، لئی بیٹھا اے سجن بیانہ۔ کہ عادل کہوٹ جانی دبئی والا کہ سدا اوکھ دے وچ سنگ سجناں دے ہمدرداں والی کریے۔ بھائی جانی دبئی والیا، کہ سدا اوکھ دے وچ سنگ سجناں دے ہمدرداں والی کریے، نہ قطعاً انصاف دی ترکڑی تے بے درداں والی کریے۔ لج انکھ دے ساندل مامرے وچ چنگے فرداں والی کریے۔ او رناں وانگ نہ گل توں پھر ونجیے، گل مرداں والی کریے۔ رناں وانگ نہ گل توں پھر ونجیے، گل مرداں والی کریے۔ آخری۔ ٹھیک ہے۔